محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ سودرا سے تشریف لائے ہوئے ہمارے معزز مہمان برادر عزیز حضرت مولانا محمد عمر سلفی صاحب تشریف لاتے ہیں، اور ان کے بعد حضرت خطیب ایشیا بالتفصیل آپ سے ہم کلام ہوں گے۔ حضرت مولانا محمد عمر سلفی صاحب آپ سودرا۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان المتقین فی جنات وعیون ادخلوها بسلام آمینین۔ حضرات گرامی، مرکزی قائدین دی موجودگی دے اندر اور خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ دی موجودگی دے اندر نہایت اختصار دے نال چند باتاں عرض کرنا اپنے واسطے سعادت سمجھنا۔ محترم جناب عزت مآب ڈاکٹر سید طیب الرحمن زیدی صاحب حافظہ اللہ عقیدہ توحید دے حوالے نال چند گزارشات کر رہے سن۔ اگر انسان دا عقیدہ توحید ہوئے، اللہ پاک کی عطا فرماندے نے حضرات، اگر ساڑی زندگی اور ساڑی موت عقیدہ توحید تے ہوئی، انشاءاللہ قیامت والے دن اللہ پاک سانو جنت دا حقدار بنان کے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دے کولوں ایک آدمی سوال کر دے، اے عبداللہ ابن عباس رضی اللہ عنہ کیا جنت موجود ہے؟ حضرت عبداللہ ابن عباس فرمان لگے ہاں جنت موجود ہے۔ کہنے لگا اگر جنت موجود ہے تے کتھے ہوئے؟ فرمان لگے 7 آسمانہ دے اوپر ہے، اللہ دے عرش تے نیچے ہوئے۔ اور صحیح مسلم شریف دی روایت حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے اللہ پاک نے جنت دے 100 درجات بنائے نے، ایک درجے اور دوسرے دے درمیان اتنا فاصلہ ہے جتنا زمین اور آسمان دے درمیان فاصلہ ہے، اور سب تو اعلیٰ جو جنت ہے اور جنت الفردوس ہے۔ ایسے واسطے میرے پیغمبر علیہ السلام فرمایا کرتے سن صحابہ جدوں میں رب کولوں جنت دا سوال کرو، جنت الفردوس دا سوال کریا کرو۔ حضرات آئیے، ایسے واسطے اللہ پاک نے اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کیجئے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خالدون۔ اللہ پاک فرماندے نے خوشخبری ہونا لوگاں واسطے جو ایمان لے کے آئے نیک عمال کیتے نے۔ اللہ فرماندے نے قیامت والے دن اسی جنت اندر انہاں نو پھلاں دا رزق عطا فرمان گے۔ اللہ نے انہاں واسطے نیک بیویاں پیدا کتیتیاں نے، اور جدوں اہل جنت اندر چلے جان گے پھر ہمیشہ ہمیشہ جنت اندر رہن گے۔ ایتے قرآن سی آئیے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن سب تو پہلے میں جا کے جنت دا دروازہ کھڑکاواں گا، جنت دا دروازہ ہلاواں گا، اندروں آواز آئے گی من انتا فیقول الخازن، جنت دا چوکیدار پوچھے گا من انتا، جنت دا دروازہ کھڑکان والا کون ہے؟ آقا فرماندے نے میں کہاں گا انا محمد صلی اللہ علیہ وسلم، تے صاحب دل کہندا میں محمد آمنہ دا جایا، جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا۔ اللہ سانو سب نو جنت عطا نصیب فرما دے۔ حضرات اللہ دے فضل و کرم دے نال اسی مرکزی جمعیت اہل حدیث دے پلیٹ فارم تو حضرت الامیر حضرت
علامہ ساجد میر صاحب دی امارت دے اندر ناظم اعلیٰ حافظ عبدالکریم صاحب دی قیادت دے اندر علامہ ابتسام الہی ظہیر صاحب دی قیادت دے اندر مفتی کفایت اللہ شاکر صاحب دی قیادت دے اندر انشاءاللہ ملک پاکستان دے اندر صدیق دی صداقت نو، فاروق دی عدالت نو، عثمان دی سخاوت نو، علی دی شجاعت نو، رب دی توحید نو، پیغمبر دی ختم نبوت نو انشاءاللہ بیان کر دے رہاں گے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔